فرماون چاہنا جی میں آج لوگ آندہ ذہن ہے وہ جی چھوڑو صدقے دا کیا فائدہ نبی سے فرماوے نا بس وہ مر گئی کام ختم نا اللہ دے نبی فرمایا الماؤ پانی دا صدقہ کر پاکستان میں پانی عام ہے لیکن عرب میں ججائی قلت ہے پہاڑاں دی زمین ہے اتھا پانی دی قلت ہے میرے دوستو فرمایا الماؤ پانی دا صدقہ کر حضور دا حکم ہے پانی جگ بھر دے صحابی وڈا دے ویا تو کام چل ونجیا نا حضور دے فرمان دے عمل تھی ونجیا مٹکا بھر دے سڑک دے رکھ دے ویا عمل تھی ونجیا نا حضور دے صحابہ سخی جو ماں دے نا دا جو عیسیٰ علیہ ثواب پہ کرے دوں انہاں کیا کیتا فحفر بئرن وڈا سارا کھو کھٹوایا ماشاءاللہ ایک بڑا کنواں واپس آیا حضور فرمایا اس کنویں تے ڈول رکھ تے ڈول تے اپنی مری ہوئی ماں دا نا لکھ تے اعلان کر حضرات ایک کھو میری ماں دے صدقے دے ایک کھجا پھساون واسطے نہیں ایک ترکاری ایک سبزی واسطے نہیں فرمایا قالا حاضی لے ام سادن اس صدقہ میری ماں دے سونے نبی فرمایا جیتی مسلمان پانی پینے راسم ثواب تیری اماں کو ویندہ راسی جیڑے گردن چلیں دے بیٹھے ہوں میں کچھ حق کوئی نہیں توڑے سبحان اللہ لیکن یاد رکھو آج ویلا آگے حضور دی محبت بولن دا کیا پتہ ہون کول خانی نہ ہوئے ایو معاملہ کوئی گپن لاوے کوئی سگریٹ پیوے کوئی چگلیاں کرے جتنی دیر بیٹھے ہو سبحان اللہ آخ دے بیٹھے فمن یعمل مثقال ذرۃ خیر یا ذرہ خیر بھی تلی سے قیامت میدانوں سے یہ عمل تلے پہ اسن حضور فرمانے میری امت قال سونے نبی فرمایا قال شفاعتی لأہل القبائر من امتی کبیرہ گننگارہ دی بھی میں سفارش کرے سا جہاں کوئی نہیں حضور دہن گھبراؤ نا عاشق رسول رہو بولو ایرہ صحیح رکھو نبی دے غلام مرو حضور دی شان جلے آوے طبیعت کھڑ پو اگلے آرے بندہ میں کو آکے مول صاحبت پورے ملک میں نہیں ایک مسئلہ دسا آج کل نیٹ دا دورے طرح طرح دے مولوی آئے بدل میرا ایمان اتے تلے تھی دے کوئی نسخہ دسا میں ایمان دے مر رہا میں کیا سونا نسخہ کسوٹی تے پورا سے پریک جا کے دساؤ میں کیا جتھا حضور دی محفل ہوئے تلاوت ہوئے نعت ہوئے سنتے تیرا دل ٹھر ونجے مبارک ہوئی تیرا ایمان برقرار ایمان سلامت ہے جے حضور دے نعت تیرا سینہ ٹھر ونجے محبت رسول ہوئے تیرا دل آباد ہوئے دے وانتے پہلے ماں کو مبارک دیتی کر اممہ مبارک ہوئی آج میں گیا مولوی سنے مار ماشاءاللہ حضور دا نا جو ہے مچہ ساگی کھیر جو سونا پھلے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن میرے بھائی کر بخشوے سا شبینت قرآن پڑھی دارا سے تے دعا منگ منگ عرض کرے سا ماں پیو بخشے ویسن تے لکھ شکر اللہ دا ادا میں کرے سا ہر جمعرات سونے نبی دا صدقہ قبری تے ویسا ویندے نا دا ماں پیو دی قبر دے اور سونے نبی فرمایا ماں دی بخشے پیو دی قبر دے گے ہوں دی بخشے یا رسول اللہ جڑا گے تیل پٹرول پات اتنا پرے ہوں کو کیا ملیا میرے نبی فرمایا ہوں دی بھی بخشش تے ونجن والے دی بھی بخشش ساڑھے نبی دی زبان چاندر پھٹ سکتے اسمان پھٹ سکتے زمین پھٹ سکتی نبی دا فرمان غلط نہیں تھی سکتا فرمایا قبر والے دی بھی بخشش تے ونجن والے دی بھی بخشش گیا کر ماں پیو دی قبر دے تیری بخشش سے نبی سے فرمائے دے بولو تو صحیح نا میں اللہ کو حاضر ناظر کرتے آدھا بیٹھا خود نبی سے فرمائے فرمایا جڑا قبر تے
ڈے ہوں اچھا